ابو جہل ایک دن میرے نبی نو مکے دی گلی چ ملیا تے کہن لگا تو محمد نبی ہے؟ فرمایا میں نبی ہاں۔ کہن لگا سچا؟ فرمایا سچا۔ کہن لگا کہ اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اگر تو اللہ دا سچا بھی نبی ہے نا تے میں تینوں نبی نہیں ماندا، تے اگر تو اللہ دا اتنا لاڈلا ہے تے اج اپنے رب نہ گل کر تے اپنے رب نو کہہ کہ میرے تے پتھراں دی بارش کر دے وے، اپنے رب نو کہہ کہ میرے تے عذاب نازل کر دے وے، میں تینوں نہیں نبی ماندا، اج میرے نال مقابلہ کر، اج میرے تے پتھراں دی بارش کروا، اج اپنے رب نو کہے کہ اج میرے تے عذاب نازل کر دے وے۔ سہو والا بلو چک والیو قرب و جبار تو پورے پاکستان دی ترجمانی کرنے واسطے تشریف لے کے آنے والو، کونین دے بالی نے آسمان بل وکھیا تے سید عالم نے عرض کی یا اللہ یہ کہندا ہے کہ جو تو سچا نبی ہیں تے میرے تے پتھراں دی بارش کروا، جے سچا نبی ہیں تے اج میرے اوتے عذاب علیم نازل کروا دے۔ تے عرض کی یا اللہ یہ کہندا پتھراں دی بارش کر دینا۔ ہن تو جواب کی آیا؟ پڑھا قرآن بھائی۔ گرامی قدر حضرات میں تو عشق رسول دا دیوہ بالن دی جا سکھانی بس کہ آ جڑا دل دا دیوہ ہے نا یہ دے وچ تیل بھی ہے، پتی بھی ہے، دیوہ بھی تو اڈے کو لے، میں عشق دی تیلی لگانی بس تے اے دیوہ بال پانا تے اے بال پیا تے میاں صاحب فرما دینے دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمینہ، پھر بندہ قبر چ بھی ٹر جائے تے قبر چ بھی چانن ہو جاتا ہے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنی امین المدینے گزار کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے اس سال پورا ٹبر حج کر کے آوے۔ یا اللہ سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اج رات سومیں تے خواب وچ کملی والا آپ آ جاوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے۔ بس ہن کم ایتھے رکھیا جے بھائی۔ اللہ نے رضا فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ پروردگار نے فرمایا کملی والیا ایدیاں کرتوتا دیں جدیاں نے ایدے تے میں عذاب علیم نازل کر دیواں، ایدے تے میں پتھروں دی بارش کر دیواں۔ پروردگار نے ارشاد فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ پروردگار نے فرمایا مازاغ دینے نہ والیا کہ ایدے پتھروں دی بارش کر دیواں، ایدے تے عذاب نازل کر دیواں، پر کملی والے کیویں کر دیواں؟ واسدہ تو مکے جیویں تیرے ہوندیاں پتھراں دی بارش آ جائے، سونیا تیری رحمت دی چادر تے داغ لگ جانا۔ اللہ نے فرمایا کملی والیا ایدیاں کرتوتاں دے انج دیاں نے، ایدی میں شکل بدل کے رکھ دیواں، ایدے تے میں پتھراں دی بارش بھی کر دیواں۔ پروردگار نے فرمایا کیویں کر دیواں؟ سونیا واسدہ تو ایدے ول ویکھا کہ تیرے ول ویکھا۔ اللہ نے فرمایا سونے آئے دے ول ویکھا کہ تیرے ول ویکھا۔ میری ملت نوجوانوں سیال کوڑ دے رہنے والے قرب و جوار دے آنے والے ہوں، پچھلے نبی اپنی امت دے بچ وسدے نے، نبیاں نے بدھ پدعا کی تھی عذاب نازل ہو گئے۔ حضرت صالح علیہ السلام اپنی قوم جب وسدے نے عذاب آ گیا، حضرت ہود علیہ السلام اپنی قوم جب وسدے نے عذاب آ جاندے نے، حضرت صالح علیہ السلام دیکھ دنیا آپ دی قوم تے عذاب آ گیا، حضرت موسیٰ دے ہوندیاں قوم تے عذاب آ گیا۔ نبی آندے رہے عذاب بھی آندے رہے، ایکو جملے جو ساری تقریر کر دے ماں، نبی آندے رہے عذاب ٹل دے نہیں۔ کملی والے تیرے ہوں تو صدقے جاواں، تو آ کے قبر چ بھی ٹر گیا ہے عذاب آندے ہی۔ اچھا جو سبحان اللہ فرماؤ بھائی صاحب، اے ہاتھ نہیں چکے تو سب بھائی نال دے بھی تے اپنا بھی، میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ جو بیٹھا۔ بٹ صاحب نے اس محفل واسطے پورا سال محنت کی، سمجھ آئیے اچھا بولے سبحان اللہ، سارا سال بٹ صاحب نے اس محفل واسطے محنت کی تھی۔ میرے نال ہوندے نے میں نے پتا کہ سارا سال کس طرح اس محفل لی محنت کر دے، اور لنگر بھی ہے نا ماشاءاللہ میں نے دسیا کہ بے شمار سارا بنایا تے بے شمار کھلایا تے جدہ کھائیے تسی بولے ہی نہیں بھائی، جدہ کھائیے اودا گائیے، جدی امی دس کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔
اللہ نے فرمایا سونیا کہ میں عذاب بھیج دیواں وسط تو ہوئے تے تیرے ہوندے عذاب آ جائے. اللہ فرمایا سونیا نا پتہ لگیا میرے نبی دا وجود اطہر ایسا بابرکت ہے کہ زمین پہ آیا. اللہ فرمایا ہون میں عذاب نہیں بھیجنے, ہون نہیں عذاب بھیجنے. اکثر گل سنانا اللہ نے یہودیاں نے فرمایا کہ تساں ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں, چھٹی کرنی ہے کیونکہ مچھلیاں پکڑ دے سن. اے تساں کل جمعہ دیکھیا نویں کپڑے پائے دھلے ہوئے صاف کیتے, صبح جمعے دی تیاری کر کے تسی جمعہ پڑھن واسطے گئے, بعد وچ کم کرن واسطے گئے. کیوں؟ کیونکہ ماں نے بچپن تو سکھایا پتر جمعے دے دن دا ادب کرنا ہے. مسلماناں دی عید دا دن ہے جمعہ, انجی ہفتہ یہودیاں دا دن ہے, اتوار عیسائیاں دا دن ہے. میری ملت دے نوجوانوں اللہ نے یہودیاں نو فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں, چھٹی کرو, ہفتے دے دن دا ادب کرو. ادھر مچھلیاں نو حکم دیتا کہ تساں دریا چ جانا بھی ہفتے والے دن ہے. جدو یہودی دریا تے گئے تے اتنیاں مچھلیاں پانی چ منہ کڈ کے دکھاندیاں تے مچھیرے دے دل ڈول دے نے. انہاں نو خیال آیا کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں. انہاں اپنے بزرگاں نو پوچھیا کہ مشورہ دیو. بزرگاں مشورہ دیتا کہ دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ, اپنے گھراں چ ٹینکیاں بنا لو, حوض بنا لو, زمین دے اندر مچھلیاں دریا چ نالیاں دے ذریعے گھراں تک آون گیاں, حوض بھر جاون گے, ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار نو پکڑ لیا جے. بے این ہی اس طرح ہویا کہ دریا وچ مچھلیاں انہاں نالیاں دے ذریعے انہاں دے ویڑیاں تک آ گئیاں, انہاں دے گھر بھر گئے, حوض بھر گئے, ٹینکیاں مچھلیاں نہ بھر گئیاں. یہودی بڑے راضی کہ اسا ہفتے دا ادب بھی کر لیا تے مچھلیاں کٹھیاں بھی کر لیاں, اتوار نو پکڑ لواں گے. مگر نوجوانوں جو ہی اتوار دا دن طلوع ہویا نا, وہ جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن, اسے رب دے حکم نہ مچھلیاں واپس لوٹ گئیاں, ٹینکیاں خالی ہو گئیاں, حوض خالی ہو گئے. اللہ دی قدرت نو جلال آ گیا کہ انہاں میری حکم عدولی کی تھی, انہاں میری گل نہیں مانی. اللہ نے رجا فرما کھونوں کی ردت خاصی, پروردگار نے فرما بندر بن جو. یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں, انہاں دے نوجوان بندر بن گئے, انہاں دے وڈیرے خنزیر بن گئے. نوجوان انہاں دیاں شکلاں بدل گئیاں. کملی والے دے غلاموں جدو شام نو کم تو گھرے آندے ہو, اپنے کمرے دی آئینے دے سامنے اپنی اکھیاں بند کر کے کھلو جایا کرو, نالے سوچیا کرو نہ بچپن چ کیڑے گناہ کرتا رہا, نہ جوانی چ کیڑے گناہ پیا کرنا, نہ بڑے پہ کیڑے گناہ پیا کرنا. ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ بیخ. کہ تیری شکل نہیں بدلی پھر محمد میلاد منایا کر.